जियो जियो, क्या बात है, क्या बात है। شیر خدا دے شیر دوئے لخت جگر رسول بطول جائے بے شک بے شک بے شک مدد واسطے ہون اگے دوویں حل مشکلاں وار صاحب بلند کر دے بابا کیا بات ہے اے ہتھوں ہتھ نالام دے کیا بات ہے، بہت ہی خوب جی، اللہ کیا بتا سکتا۔